اقبال کی کہندا ہے کاروبار خسروی یا راہبی آخر کیا ہے غایت دین نبی. کہندا میں اپنے پیر مولانا روم کو پوچھا مرید ہندی نے, پھر پیر روم نے کی گل کی تھی, پھر میں پوچھا پیرا دس ہوئے, پھر پیرا وہ کہندا اے مریدا اے گل ہی ہوئے, کہندا پیرا اے گل ہے دس ہوئے اینج گل ہے. پھر کہندا میں پوچھا کاروبار خسروی یا راہبی کیا ہے آخر غایت دین نبی. لو جی جڑے دین دیاں تشریحاں کردے نے اقبال کو بھی پوچھ, کہندا میں مولانا روم کو پوچھا, میں کہا دس ہوئے تو میرا پیر ہے اینج ڈنڈیا چھوٹے نال حکومتاں کرنیاں جعلی قسم تے ووٹ لے کے تے جناب وزیر اعظم تے کوئی صدر تے کوئی اینج بن جانا اور پوری قوم نو الو بنائی رکھنا, اے حضور دے دین دا مقصد ہے یا تسبیحاں لے کے تے حجرے وچ بیٹھ جانا اے دین دا مقصد ہے. تو میرا پیر ہے دس ہاں کی مقصد ہے, کیا ہے آخر غایت دین نبی. کاروبار خسروی یا راہبی کیا ہے آخر غایت دین نبی. اقبال کہندا مولانا روم نے کو مینوں جواب دیتا, انہوں نے کہا مصلحت در دین ما جنگ و شکو اور مصلحت در دین عیسیٰ غاروں کو. اور کہندا جلیو ساڈے دین دا مقصد جنگ تے دبدب ہے. مصلحت در دین ما جنگ و شکو. میں نے کہنے جی یہ بات اسلام امن کی, میں کہا اقبال کو پوچھ لو. اقبال اپنے مولانا روم پیر کو پوچھا, انہوں نے کہا داسا پیرا کی کرنا ہے اندر بیٹھ جائیے یا جعلی کام شروع کر دے اسی ہاں جی ہاں جی ہاں جی. کہتا نا مصلحت در دین ما اور جنگ و شکو اور مصلحت در دین عیسیٰ غاروں کو. پھر کہندا اے شریک مستی خاصان بدر میں نہیں سمجھا حدیث جبر و قدر. اور کہنے لگا تو میرا پیر ہے تو میرے ایک اور گل دس. انہیں کیا صحابہ نے تو کیا سعد بن معاذ دے سارے نے کیا سمندر گھوڑے پا دیاں گے برکے غماد تک چلے جاواں گے اور کیسر و کسرا نہ جنگ چھیڑ دیاں گے. ادھر A1 تے دوسرا عبداللہ ابن ابی کلمہ انہیں بھی پڑھیا تے وہ 1.5 میل بھی حضور نہ چلیا. دس تو تینو بدر والے صحابہ نال خاص نسبت ہے مولانا روم اور دس ہوئے اپنے مرید ہندی اقبال نو اے وجہ کی بنی. اقبال کہندا میرے پیر نے پھر کوئی جواب کی تھا بال بازاں را سوئے سلطان برد اور بال زاغاں را بگورستان برد. انہوں نے کہا میرے مریدہ ایویں جلا ہویا اور شاہین دے بھی پر ہوندے تے کوے دے بھی پر ہوندے. اے تے مزاج دی بات ہے نا, شاہین دا مزاج انہوں بادشاہاں دے ہتھاں تے لے جاندا تے کوے دا مزاج انہوں گندگی تے لے جاندا. سانو جڑے لوگ نصیحتاں کردے نہیں جی تانوں پتہ ہے ہر کوئی بس اپنا وقت گزارو تسی کیڑے پاسے ٹر پے ہو اے کم نہیں ٹھیک بڑے حالات. آخر اے سارا مکالمے دا آخری جڑی بات ہے نا اے تو میں پھر تانوں کدے پورا سنا دیاں گا نا. آخری جڑی بات ہے اساں کم کی کرنا ہے, لبیک دا کم کی کرنا ہے, حضور دے دین دا کم کیویں کرنا ہے, حضور دے دین واسطے محنت کیویں کرنی. کہندا میں مولانا روم نو کیا میں نے کہا اس دیس میں نور ہے باقی نہ سوز آل دل اس دیس میں ہے تیرا روز. میں کیا میرے پیرا اور دسا اس دیس تے نور بھی کوئی نہ رہا, اتنے ظلمت چھا گئی اور اتنے سوز و گداز بھی ختم ہو گیا. جڑے دل والے لوگ ہیں انہاں دا ساتھ ہی کوئی نہیں دیندا. ہن میں اندر بیٹھ جاواں. اے مولانا روم کو مرید نے پوچھا اقبال نے, انہوں نے کہا کار مرداں روشنی و گرمی است کار دونا ہیلا و بے شرمی است. کہندا جلیا جڑے مرد لوگ ہوندے نا او انہاں حالات تو تھک کے تے اندر نہیں وڑ جاندے. جڑے کام مرد ہوندے نا وہ اپنی روشنی اور کار مرداں روشنی و گرمی است. اللہ نے جڑے انہاں نوں روشنی تے گرمی دتی انہاں نوں کم ہے پھیلاندے رہنا اور کار دونا ہیلا و بے شرمی است. کہندا اے تے کمینیاں دا کم ہوندا ہیلے بانے بنانا. کار مرداں روشنی اور گرمی است اور کار دونا ہیلا و بے شرمی است. ہمیں اس بے شرمی اور ہیلوں سے بچا کر روشنی اور گرمی عطا فرمائے اور حضور کے دین کا کچھ نہ کچھ کام کرنے کی توفیق نصیب فرمائے. بس میں کوئی دعا ہے یا اللہ وہ صحابہ جڑے بدر چل کے گئے انہاں دے پیراں نال جڑا گرد و غبار اڑیا یا اللہ اس دی برکت نال امت مسلمہ تے فضل کر دے. او صحابہ دے گھوڑیاں دے پیراں نال جڑی خاک اڈی یا اللہ اس خاک دی برکت نال ساڈے گھوڑیاں نوں بھی کوئی طاقت دے دے. ساڈے گھوڑے بھی کھل کے کفر دی اکھاں وچ اکھاں پاون. ساڈے گھوڑے بھی یا اللہ کدی بیت المقدس وال چل پاون. یا اللہ ساڈے گھوڑے کدی روندیاں برماں دیاں بچیاں دی آنسو جا کے پوج دیون. یا اللہ انہاں گھوڑیاں دی انہاں فضاواں دیاں برکتاں نال جڑے بدر صحابہ گئے یا اللہ امت مسلمہ دی حال تے رحم کر دے, انہاں وچوں بزدلی کڈ دے اور صحابہ دی جن شجاعت دیتی بہادری دیتی وہ ارباں حصے وچوں کوئی آخری حصہ امت مسلمہ نو اس دور وچ بھی دے دے. رہے گا یوں ہی ان کا